بھائی بھائی نہ محبت کردا ہے اور اسی طرح دوست دوست نہ محبت کردا ہے. جتنیاں محبتاں پوری کائنات اندر موجود نے اللہ دی رحمت دے 100ویں حصے دی وجہ تو ساریاں موجود نے. تے آقا فرماندے نے کل قیامت والے دن اللہ اپنے 100 حصیاں دے نال اپنے بندیاں دے اوتے رحمتاں نازل فرمائے گا. اتنا رحیم رب، اتنا کریم رب، تے پھر تو او دا در چھڈ کے کسے ہور دے در تے چلا جاویں، او دے کو منگن دی بجائے او دی مخلوق کو منگن لگ جائیں. اتنا تیرے نال پیار کرن والے رب دے مقابلے چ کسے نوں لے آ کے کھڑا کر دیویں، او دی مخلوق چوں کسے نوں اٹھا کے او دے برابر لے آویں کہ ہمیں جڑے اختیار رب کو نے اللہ نے اینوں دے دیتے نے ایدے کو منگنا میں، تے پھر اللہ نے تینوں معاف نہیں کرنا جدوں تو رب دے نال ہی شرک کرن لگ جائے گا. اس تو علاوہ جتنیاں بھی غلطیاں لے کے چلا جائے گا اللہ معاف کر دیں. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت نو کثرت نہ استغفار سکھایا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک مجلس دے اندر میں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال بیٹھا سی تے میں نہ انگلیاں تے گنیا، آپ استغفار کر رہے سی تے میں انگلیاں تے گنن لگ گیا تے کنا لفظاں نہ میرے مصطفیٰ استغفار کر رہے نے. آقا فرماندے نے رب اغفر لی وتب علی انک انت التواب الغفور. تسی بھی ایک باری پڑھ لو، رب اغفر لی وتب علی انک انت التواب الغفور. رب اغفر لی وتب علی انک انت التواب الغفور. عبداللہ بن عمر فرماندے نے میں گنن لگ گیا اللہ دے رسول نے ایک مجلس دے اندر بیٹھیاں 100 دفعہ انہاں لفظاں دے نال اللہ کو استغفار کیتا ہے. حالانکہ میرے مصطفیٰ دا کوئی گناہ ہے سی نہیں، میرے آقا گناہاں تو پاک، گناہ میرے مصطفیٰ دے قریب نہیں جا سکتا، غلطی میرے مصطفیٰ دے قریب نہیں جا سکتی، معصوم عن الخطا میرے مصطفیٰ. لیکن پھر بھی استغفار کیوں کر رہے ہیں کہ میری امت دے لوگ میرے ول ویکھ کے استغفار کرن لگ جان تے اللہ انہاں نوں معاف کر دے. ایک مجلس دی اندر کسی ایک جگہ بیٹھے 100 دفعہ استغفار تے دسو تسی کسے دن